السلام علیکم، مساء الخیر للجمیع، یا رب اجعل حیاتهم کلها۔ میں اس گل کا بڑا افسوس ہے، یہ تاریخی مینو افسوس ہے کہ نور الدین زنگی نو حضور ستیاں جا جگایا مصر کہ مدینہ پاک ایک واقعہ ہو گیا تے تو آ کے او فتنہ ختم کر۔ نور الدین زنگی دنہ دا وقت جڑا وہ گھنٹے طے کیتا، شاہ سوار اپنے نال تے گھوڑے تو حضور نے جا ستیا جگایا، کیوں جی رسول اللہ نے جا ستیا نور الدین نو جگایا۔ میں نو اس گل دا بڑا افسوس ہے دلی، یہ نہیں کہ کسی دشمنی دی وجہ تو، میں اسی خیر خواہی چاہتے ہیں، اسی کسے نال بھی کدی ایسی جڑیاں گلاں کردے ہیں صرف خیر خواہی دی وجہ تو کردے ہیں، اسی صرف تہاڈی خیر خواہی چاہتے ہیں۔ انسان بنو، پہلے کدھر گئے تساں کدھر جانا ہے؟ اس اتھے تیری سرکار میں پہنچے تو سبھی ایک ہوئے، اسمبلی دے دروازے جڑا اندر داخل ہویا کٹھے ہو گئے سارے، ایک نے بھی اٹھ کے نہیں کیا اوے کی پہ بکواس کرنا تو، قل یا ایھا، میں جڑی آیت پڑھی کیا، قل یا ایھا الناس انی رسول اللہ الیکم جمیعا، میرے حبیب تسی اعلان فرما دے ہو 1,24,000 نبیوں تے رسولوں تے آخر تشریف لے آئے ہو تے ہن تسی اعلان فرماؤ میرے بعد کسی نبی نے نہیں آنا اور میں ساری مخلوق کی طرف رسول بنا کر بھیجا گیا ہوں۔ کیوں جی لا الہ، او کون سا انی رسول اللہ، میں اللہ کا رسول ہوں، لا الہ الا ہو، اس کے علاوہ کوئی معبود نہیں، یحیی و یمیت، وہی زندہ کرتا ہے وہی مارتا ہے۔ تم مورتیاں بنا کے کیا اسلام کی خدمت کر رہے ہو وہ ہمیں بھی بتاؤ، تم مندروں بنا کر کیا خدمت کر رہے ہو؟ میں جو بات وہ تو رہ جائے گی، میں نے دکھ اس گل دا ہے، بڑا دکھ ہے میں نے اس گل دا دلی طور تے انہاں حکمراناں دے بارے۔ کتنے ممالکن جی مسلمان حکمران، 57 ممالکن مسلمانوں دے نام دے، یعنی جتنے مسلمان حکمران مسلمان اکثریت اتنے رہندی، 57 وچ ایک بندہ بھی کوئی نہیں سی جنہوں حضور ستیا آ جگہ دے کہ بھائی حج نہیں بند کرن دینا، حج کراؤ، حج بند نہیں کرن دینا، حج بھی کراؤ اور میرے در تے بھی ساری دنیا نو لے آؤ، کوئی ایک بھی نہیں سی جنہوں حضور ستیا آ جگہ دے۔ یہ انہاں واسطے قابل غور بات ہے، یہ سوچن سارے۔ ہاں ہمیشہ رسول اللہ، حضرت خالد بن ولید ایک جگہ گھیرے چ آ گئے تے ابو عبیدہ بن جراح تھے ملک شام دی فتح دے دوران، خالد بن ولید اکیلے ہی جا گھوڑا دوڑا کے، کیوں جی توجہ، غرض میں کیا بتاؤں تجھ کو کہ وہ صحرا نشین کیا تھے، وہ صحابہ کیا تھوڑی جا سال ہے لئیے تے خالد بن ولید وہ گھوڑا کلے ہی دوڑایا تے انہاں دے ہزاراں دے لشکر جا وڑے، انہاں کیا آج تے خالد نہیں نہ جا سکتا، انہاں ہر طرفوں گھیر لیا، خالد بن ولید بھی گھوڑے تو تھلے آ گئے، انہاں جدو گھیرا پا لیا تے ابو عبیدہ بن جراح ستے ہوئے سن تے حضور خواب وچ آ گئے، فرمایا تسی ستے ہو تے خالد تے اوتے گھیرے چ آ گئے، کیوں جی رسول اللہ پھر تو طارق بن زیاد جدو ادھر ستے ہوئے سی نا دریا دے اس کنارے، ایویں کشتیاں انہیں نہیں سن جلائیاں، ایتھے تے مسیتی کوئی نہیں وڑیا کرونا دے ڈر کولو، کیوں جی مسیتی کوئی نہیں وڑیا کرونا دے ڈر کولو، جی کرونا لگ جانا ہے، ایتھے تے جمعے لوگاں نہیں پڑھے، ایتھے تے تراویحاں نہیں پڑھیاں لوگاں، تے دریا پار کر کے اگے دشمن ہوئے وڈا جی تے محدود لشکر ہوئے تے کشتیاں کیویں انہیں جلا دیتیاں، او کیڑی پاور نہ جلا دیتیاں، اے حلقہ درویشاں او مرد خدا کیسا، ہاں جی او حلقہ درویشاں وہ مرد خدا کیسا جو کشتیاں جلا رہا تھا، او اس واسطے انہیں جلائیاں سن جدو دریا دے اس کنارے ستے ہویا سی نا، جی رسول اللہ نے صحابہ دی اس طرح مدد پروائی، بعد تابعین تبع تابعین تے مجاہدین اسلام دی نور الدین زنگی ہوراں دی سارے دی مدد فرمائی تے شہاب الدین غوری ہوراں دی مدد فرمائی تے ظہیر الدین بابر ہوراں دی مدد فرمائی تے آج رسول اللہ تہاڈی مدد نہیں سی کرنی، لیکن ان غلاموں کا یہ مسلک ہے کہ ناقص ہے کتاب، سکھاتی نہیں مسلمان کو غلامی کے آداب، کرتے ہیں غلاموں کو غلامی پہ رضامند اور تعویل مسائل کو بناتے ہیں بہانہ، ایویں نہیں کشتیاں جلدی ہوندیاں۔ طارق زیاد جدو ستے ہوئے سی نا تو انہیں خواب ویکھیا کہ نبی علیہ السلام، سیدنا صدیق اکبر، حضرت عمر، حضرت عثمان غنی، حیدر کرار، خالد بن ولید، حضرت کاکا، حضرت مثنی، ابی بن کعب، عبد الرحمن بن عوف، ابو عبیدہ بن جراح، سعد بن ابی وقاص، سعید بن زید، اینا بڑے بڑے شیراں نال حضور تلوار پکڑ کے نا تے دریاؤ تے چل دیاں، دریاؤ عبور فرما رہے، انہیں خواب ویکھ لیا
تے خواب وچ پھر بعد انہوں یقین ہو گیا جدوں حضور دریا عبور کر گئے تے دا معنی میں ہن اے جگہ ساڈی ہے ایویں نہیں ہونے کیوں جی ایویں ہسیا نہیں سی تلوار تے تلوار کیوں جی کشتیاں بھی جل جاون تے دشمن بھی اگے جناب کھڑا ہوے اگے جناب دشمن ہوے پیچھے دریا ہوے تے خندید اقبال کہندا جدوں نے کہا اے تو کی کیتا یار کشتیاں جلا دیتیاں نو اقبال کہندا خندید و دست خیش بر شمشیر برد و گفت ہر ملک ملک ماست کے ملک خدائے ماست جی دشمن نو اگے ویکھ کے تے دریا نو پیچھے ویکھ کے پل تو بغیر تے کشتیاں تو بغیر آسا ایویں نہیں آندا سمجھ آئے ہو نہ ہو میرا ذکر حضور میں ہوا ہو نہ ہو میرا ذکر حضور میں ہوا ورنہ خوشی میری طرف دیکھ کے مسکرائی کیا بس اے میری اے مینوں دکھ ہے اس گل دا کہ حج نہیں ہو رہا مقامی لوگ پڑھن گے باقی پابندی ہے جڑا جائے گا انہوں بھی اتنے جناب وہ جڑا انہوں نے بنایا مراکز پہلے اتنے پتہ نہیں کتنے دن انہوں رہنا پینا ہے پھر انہوں ٹیسٹ کرانے پینے پھر انہوں جناب جراثیم ویکھنے پینے کی ہوتا ساری اتنے جڑا سفر چ رہے گا اتنے جراثیمہ نال ہی کرے گا انہیں کیا حج کرنا ہے انہوں کی پتہ عرفہ کس ویلے آیا تے منا کس ویلے آیا تے طواف زیارت کس ویلے کیتی تے حضور دی بارگاہ وچ کیویں پیش ہویا مجرم بن کے انہوں تے 24 گھنٹے ہی ہونا کدھر بھائی جراثیم نہ لگ جان اور کچھ سمجھو کوئی کفر دیاں گل چالاں سمجھو اقبال ایویں نہیں سی کیا از فریب او اگر خواہی اماں اقبال کہندا جے یورپ دیاں فریباں کولوں تے دھوکھیاں کولوں امن چاہندے ہو نا از فریب او اگر خواہی اماں اشتران اشراز ہود خود براں اقبال کہندا جے تسی امن چاہندے ہو اپنے ممالک وچ کہ تسی امن نہ رہو تے پھر ہمیشہ یاد رکھنا فرنگی اٹھاں نو کدی اپنے حوض تے پانی نہیں پین دینا